کہ کرن دشمن بھی تعریفاں کرن دشمن بھی تعریفاں لیاقت جئی ہووے پھر پڑھتا ہوں کرن دشمن بھی تعریفاں کرن دشمن بھی تعریفاں لیاقت جئی ہووے پیمبر مقتدی ہووے پیمبر مقتدی ہووے امامت جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت جئی ہووے کٹن راتاں مسلح تے کٹن راتاں مسلح تے کھڑوتی پیر سجوے دے ہمارے آقا پیارے آقا پھر پڑھنے لگا ہوں کہ کٹن راتاں مسلح تے کٹن راتاں مسلح تے کھڑوتی پیر سجوے دے نہ اتنا جاگ رب آکھے نہ اتنا جاگ رب آکھے عبادت جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت جئی ہووے صحابہ تو جڑا اول صحابہ تو جڑا اول ریا اول ستا اول صدیقی بولے نا سبحان اللہ صحابہ تو جڑا اول صحابہ تو جڑا اول ریا اول ستا اول اٹھے سینہ اول دے اٹھے سینہ اول دے رفاقت جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت جئی ہووے شہنشاہ کفر دے کمب دے شہنشاہ کفر دے کمب دے مگر پیورد کرتے تے یہ ہیں ہمارے صحابہ پیارے صحابہ معیار حق صحابہ کہ شہنشاہ کفر دے کمب دے شہنشاہ کفر دے کمب دے مگر پیورد کرتے تے اٹھاوے بوجھ خود سر تے اٹھاوے بوجھ خود سر تے عدالت جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت